فرمایا غوث پاک نے غوث پاک دی سن عقیدت بارگاہ عزتی وچ لیا کوئی پیر کٹ کے جس دی اے عاجزی ہوے اپنے مالک دے سامنے. سادی صاحب نقل کر دیں شیخ سادی رحمت اللہ علیہ گلستان میں فرمایا عبد القادر را گیلانی را دیدن لوگاں تکیا عبد القادر گیلانی نو کہ او مکہ شریف دے حرم شریف دے کنکریاں ہوتے اپنی جبین مبارک کے سارے سجدے وچ رو رہے ہیں بیت اللہ دے سامنے سر چکا کے غوث پاک پہ او کرامتاں بیان کرنے آلے ہو تے سلے پانے آلے ہو تے ویلا لینے آلے ہو تے دادا لینے آلے ہو آؤ غوث پاک دی عارضی آج بھی تکو اپنے مالک حقیقی دے سامنے کس شان دیئے اے تو بھی نہیں کہندہ ہے جو وہ اتنا بڑا شیخ کہہ رہا ہے اے وہ ہی کہہ سکتا ہے تو تے میں کتے کہہ سکتے ہیں ساڑھی کیڑی شکل. غوث پاک نے فرمایا یا اللہ میرے مالک اے جملہ بے کسان عالم راکب اے وہ ذات کہ جتنے بے کسن دنیا دے جنہ دا کوئی والی وارث نہیں انہاں دا پھر بھی کوئی نہ کوئی ہے میرا کوئی نہیں. اے جملہ بے کسان عالم راکب یک جو کرمت تمام عالم را بس ایک تیرے کرم دی جو برابر مقدار بھی پوری کائنات انسانیت اور زندہ اور مردہ چیزاں واسطے کافی ایک تیرے کرم دی جو مقدار جو دے برابر یک جو کرمت تمام عالم را بس یک جو کرامت تمام عالم را بس. ایک ادھے ربائی سنی نے بولو آئے اے بھی غوث پاک دی ربائی ہے اے پیران پیر دی ربائی ہے. من بے قسمو کسے ندارم جز کو فرمایا کہ عبد القادر او بے کسے جڑا تیرے تو سوا کوئی نہیں رکھدا میں اس دا سارا تیرے تو بغیر مالک کوئی نہیں. للہ بفریاد منے بے کس رس اپنی ذات دا صد گئی اپنی ذات و صفات دا میں وسیلہ پا کے عبد القادر عرض کرتا ہے کہ اس بے کس دی فریاد نو تو پہنچ. اس شیخ دی تعلیم ہے کہ کر رہے کعبے دے سامنے جبین اپنا متھا کہ سارے شیخ عبد القادر اور عرض کر رہے یا اللہ میں بہت گناہگار ہاں روئے زمین تے میرے تو بد کے کوئی گناہگار اور کوئی خطا کار نہیں. میں جس لئے اپنے گریبان چاکنا تے غلطیاں تے گناہ ہی نظر آن دیں میں بخشش دے قابل نہیں نظر آنا کہ میری بخشش نہیں ہو لگی. یا اللہ میرے مالک قیامت والے دن تیرے بارگاہ دے سامنے نبیاں دا صدیقاں دا شہیداں دا صالحین دا طبقہ کھلوتا ہو سی جڑے عفت معاب ہو سن جڑے بخشنے دے قابل ہو سن جڑے گناہاں تو پاک ہو سن. اے بے کس عبد القادر گناہ کہن کے انہاں دے سامنے نہیں ہو سکدا. میں نو قیامت والے دن نابینا انا پیدا کری اٹھاویں تاکہ میں انہاں دے چہرے اکھ نال اکھ نہ ملا سکوں. میں کیڑے منہ نال انہاں صدیقاں تے عارفین دے نال اکھ ملا سا میں تے گناہگار ہاں. اے تو جس دیاں یارویاں دینا ہے جس نو دستگیر کہندا ہے اس دا اپنے مالک دے نال اے عرض ہے اے نیاز مندی ہے اے بندگی ہے اے اظہار بندگی. کیڑا پیر وڈا گزریا شیخ عبد القادر کو لوں جڑا سارے اولیاء اللہ دا سردار ہے تے پھر داسنا جڑا اتنی بندگی پیش کرے